اسا اہل سنت و جماعت سوڑے نبی سینال محبت کریں دوں تے والا محبت دا اعلان ایویں کریں دوں جو حضور دی آمد دے جشن والے حضور سین دے میلاد دے محفلہ سجے دوں تے لوگ پوچھ دن صحیح ہر کم تا کریں دے منافع دی خاطر نمازاں پڑھو ثواب مل دے روزے رکھو ثواب مل دے حج کرو ثواب مل دے اس سوڑے نبی سینہ میلاد جو منے دو کیا مل دے تو حقوں کاملہ دن وہ ہر نیکی کریں چھڑا ثواب مل دے جے مٹھے محمد دا میلاد مناویں والمدینے والا آلی جناب میں سبحان اللہ یارو جیرے کم سرکار مل پوین کم منافع اللہ ہے یا کہنا صحیح ماشاءاللہ ایک ڈھیر سارے بیٹھو لیکن ایک کمی بچے بیٹھو جو سیر لڑیں دے تو زبان کو تکلیف نہ وینے دے مسلمانوں اللہ سین دے کرم نال اللہ سین آپا کو اکھی ڈوڑی تن آپا کو لب ڈوڑی تن کان ڈوڑی تن ہاتھ ڈوڑی تن قدم ڈوڑی تن تے مونڈے چوکھے دی تن سے اور ایک دو بندے آلے نندے بے چپ کی دی بیٹھیں گے ہونا آنکھوں ڈو تے ہومن ترائے چار تا پھکے دی باسو کہ میں سین جنہیں دے زیادہ ہومن تا گار کھلو تے جنہیں کو پتہ جو ڈو ہے تو والا اوہ تا سنچا چوکھے مونڈے سین ڈو مونڈے نہ سین تے والا ہین دے ہوتے اللہ سین ڈو فرشتے بلائیں ایک سجے مونڈے تے بیا کھبے مونڈے تے جنہیں ویلے بندہ نیکی کریں دے سجے مونڈے والا لکھیں دے تے کھبے مونڈے والا چپ کروے جائیں ویلے بندہ گناہ کریں دے والا ایک کھبے مونڈے والا لکھ دے تے سجے والا چپ کرویں دے سرکار فرمیندن میرے غلاموں اے چھارنگ رکھے جو نہ اے بے کو چپ کلانڈی وے جو نہ اے بے دی کلم رکانڈی وے جو صحیح ایکی میں جڑا چنگائی کرے سوں اے لکھ سے اے با چپ کروے سے برائی کروں تا اے لکھ سے اے با چپ کروے سے اے چنگائی تے برائی کٹھی موکنو کٹھو جو اے دوہی چپ نہ کرے نا فرمائنے کائنا جڑا تمہیں دے ذکر سبحان اللہ کرے سے ایک گناہ مٹاون بہوے سے بیا نیکیا لکھن بہوے سے ایک گناہ مٹین دارا سے بیا نیکیا لکھے دارا سے عرشے والا آپا سارے دوتے رحمت می وسین دارا سے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول نعرہ حیدری عید میلاد نبی زندہ آباد نبی سونے میں رنگے ہوئے الحمدللہ سونیا محفلان جو سجایا میں دین تے حضور دے عاشقہ دن جو ہر نیکی کریں جنت دی بہار مل سے یہ سونے محمد دا میلاد منایو مران کنو پہلے سونے محمد دا دیدار مل سے